اللہ سونے تے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دے ارشادات دے مطابق میں اپنے سارے بھراواں کو سلام پیش کرنا، کیونکہ قرآن و حدیث سے جہاں جہاں تے لکھا ہے کہ سارے مسلمان بھائی بھائی ہیں، کہ ہویا ہے کوئی پٹھان دے گھر جم پے تے کوئی ملکان دے گھر جم پے، کوئی حجام دے گھر جم پے تے کوئی لوہار دے گھر جم پے، اساں سارے بھرا ہاں، جہے میرے تو وڈن تو میرے تو بہو وڈن، جہے چھوٹے تو ظاہری گل چھوٹے میں انہوں نے سبقت نال پیش آنا، تو سارا سارا تو بہت شکریہ کہ تو سارا سب کو اس قابل سمجھا ہے کہ اپنی اس کٹھ دے وچ سب کو شرکت واسطے سدن ہے۔ یقین منو کہ دو ترائے دفعہ شاہ زیب بھائی آکھے تے شیر آصف خان بھی دو ترائے دفعہ آکھے کہ جی تسا سارے ممنون ہو، تو میں معذرت کرے سا کہ تو آپ کو ممنون تھوڑ دی کوئی لوڑ کو نہیں، اساں تو آدھے ممنون ہاں، ہور ہی بڑے لوگ ہیں سارے نال اچھے اچھے لوگ ہیں، لیکن تسا سا کو چند لوگوں کو چنے تے اپنے درمیان کھلون دا موقع دیتے، تو آدھا بہت شکریہ۔ میرے بھراؤ تساں سارے آپ سمجھدار ہو، میں تھوڑی تنی زندگی دے وچ چند گلاں جیڑیاں سکھیاں تے ڈٹھیاں وہ میں تو نال شیئر کرے سا۔ سا کو کوئی ہس کے ہاتھ دے وے، پانی پلواوے چا چاہ پلواوے چا، تا اساں ساری زندگی اس کو نہ بھول دے، اور جتھے چنگی مہندی تے کٹھے تھے وہاں اساں نہ چاہنے بھائی فلانا بہت چنگا ہے۔ تو میں ڈٹھا کہ انسان دا سب تو وڈا محسن، سب تو وڈی محبت کرن والے لوگ جہرے تو سارے ماں پیو ہیں، تاری سارا جس وقت عمر 22, 23, 24, 25 سال ہے، تو سا چنگے کپڑے پائی بیٹھے ہو، مچھاں رکھی بیٹھے ہو، داڑیاں رکھی بیٹھے ہو، چنگے ہوٹلوں کھانے کھانے ہو، چنگے کپڑے پہنے ہو، تاری چکے بھی آج تک روپیہ نہیں کمایا، تو آپ کو کون فنانس کرے نہ پے، کون سپورٹ کرے نہ پے، تو آپ کو ماں پیو سپورٹ کرے نہ پہنے، تے اگر 25-30 سال تک تو آپ کو صرف سپورٹ کرے نے پیسے دینے نے کپڑے دینے نے تارے کن دعاں کرے نے جتھے بانے اتھائی آگ دین سادہ پتر بہت چنگا ہے، تے اگر کل تساں انہاں دے نال وی احسان فراموشی کرے سو تو دنیا تے تساں عزت کما سکدے ہو کہ نہیں بھی نہیں، کیونکہ اللہ تعالیٰ دے رسول قرآن حدیث سے جہاں جہاں تے آکھا ہے کہ سب کو خوش کرنا نے تو کہیں کو خوش کرے سو، یری ماں کا دودھ پیتا نے اس کو خوش کرے سو، جیری ماں تو آپ کو 5 سال تک سنی جہاں تے آپ ستی ہے تو آپ کو سکی جہاں تے سملایا سارے وقت تپیں پر کون ہے نا بھائی، اس دے پیراں تلے اللہ پاک جنت رکھیے، اس کو جتنے تک خوش نہ کرے سو تو تارے تے اللہ تے اللہ دے رسول خوش نہ تھی سی، اس تو بعد جنت دے دروازے تے کہیں کو کھلا دیتا تارے والد صاحب، تو دنیا تے تے آخرت اچ بھائی جنت ٹھکانا تے عزت کماونی نے تا سب تو زیادہ اس دنیا تے اپنے ماں پیو دی قدر کرو، اگر دنیا تے کہیں پیر دی کہیں استاد دی کہیں یار دی تو سا اپنے ماں پیو تو زیادہ عزت کریں نے ہو تو چکے وتے ہو، آج یہ میں تو آپ کو گزارش پہ کرے نا اور قرآن و حدیث دی روشنی پہ کرے نا کہ تو آدھے ماں پیو سادن تے بھاویں ان پڑھن مزدور ہیں تے بھاویں دیہاتی ہیں، آج تو سا یہ فیصلہ کر کے نو کہ اللہ تعالیٰ دے رسول تو بعد تے اللہ تعالیٰ دے رسول دے پیاراں تے یاراں تو بعد اس دنیا تے سب تو زیادہ اگر عزت کرے سو ماں پیو دی تو بعد تو آنا لو کہیں یار محبت کرے سی جنہیں تو آدھے حنیف براد نال محبت کرے نا، آج اگر 4 بندے میں نال پیار کرے نا تو یقین منو صرف اسی وجہ تو کہ میرے ماں پیو دے پیرن دی جیڑی خاک کی توزہ ست کہے، اس تو بعد سارے سارا تو وجہ کون موسن ہیں، اسا 5 سال تو بعد سکول چاہنے آتے سا کو یہ ٹیچرز مل دیں روحانی سارے والدین ہیں وہ سارے واسطے اچھا سچین ہیں تے سارے واسطے وجہ خواب دیکھ دیں، آج اگر میں تمہارے سامنے ایز اے ڈاکٹر حنیف کھلوتا تو میں تو میٹرک فیل تھی کہ ہم ٹریکٹر چلے نام درخت کٹے نام چپڑاسیاں چوکیدار ہم 500, 1000, 1500 روپئے تھے میں ملازم ہونا، آج اگر میں ڈاکٹر بنا کھلوتا تو یہ اللہ دا مہربانی ہے، تو ایک ٹیچر دی وجہ تو میں تمہارے سامنے آج ایز اے ڈاکٹر کھلوتا، جب تسا کل کی تھائی بیٹھے ہو سو افسر ہو سو چنگی تنخواہ ہو سی چنگا بزنس کرے سو تا تسا کو ایک گور کہیں سکھائے ہو سو تو آج اپنے سازہ
تو ماں پیو تو بعد سب تو زیادہ بھائی عزت کیتی کرو تو استادن دی کیتی کرو تے تریجے نمبر تے انہاں لوکاں دی عزت کیتی کرو جیرے لوگ تو آکو شاباش دینن تو ساں ڈھاپ ہونے ہو تو آکو اٹھینن چا تو ساں آگ دے ہو سارے کل فیس کونی تو آگ دین پتر کوئی مسئلہ کونی اگر تیرے کل فیس کونی تو سارے کل جو ہے تم پڑھ دا رہا ایسے حقیقی موسنہ کو سلام پیش کرو تے انہاں دی عزت کرو تے احترام کرو میں یہ ڈٹھا کہ جتنے لوگ بھی اس دنیا تے پریشان ہیں شرمندن تے ناکام ہیں یہ گل کہیں کو چنگی لگے تے بھاویں مندی لگے وہ لوگ ہیں جہاں ماں پیو تے استاداں کو چھوڑ کے انہاں لوکاں دیاں جنگاں چوں نپے یہ رہن دونوں دی زندگی دے وچ کردار ہی کونی میں چھوٹی جی مثال لے ساں بھائی میری 42 سال عمر تھی گئی ہے پچھلے 10 تو 15 سال دے وچ تعلیم دی وجہ تو میری زندگی وچ تبدیلی آئی ہے میں ٹریکٹر تو اللہ میرے کو لایا تے میرے کو ڈاکٹر والی کرسی تے بلا دیتا سی پیدو لام تے کار تے بلا دیتا سی زمین کون آئی میرے ماں پیو اس میال دے وچ لائی نال لائی تے کڑو کپینے تے اج میری اپنی زمین ہے اے دے وچ نہ عمران خان دا کردار ہے نہ نواز شریف دا کردار ہے نہ زرداری دا کردار ہے نہ کہیں پیر دا کردار ہے تے نہ کہیں چڈاڑیے دا کردار ہے یقین منو صرف اور صرف زور بازو دا بھروسے دا محنت دا ماں پیو دی قدر کرن دا انہاں دیاں دعاواں گھنن دا تے ایک اللہ دے پیارے معلم دا جیرے میں کو آکھا کہ پتر اپنے تے بھروسہ کریسی تے تیرے گھر تبدیلی آسی کہیں سیاسی واسطے جھنڈے چیسی کہیں پیر واسطے چندے کٹھے کریسی تے تبدیلی نہ آسی تے میں تو آپ کو سارا کو گزارش کریساں کہ اپنے زور بازو تے تساں بھروسہ کرو اپنی خودی کو پہچانو اپنے آپ کو تساں ایکسپلور کرو اگر کہیں تے گھاری تبدیلی نہیں آنی یہ میں پوسٹاں وی عموماً لکھینا رہنا تے تواڈے گھر دی تبدیلی تساں آپ روکی پیو نہ تواڈے گھر وچ کوئی تبدیلی آن سکدا ہے تے نہ روک سکدا ہے تساں آپ وہ لوک ہو جڑے اپنے گھر دی تبدیلی آن وی سکدے ہو تے اپنے گھر دی تبدیلی آن تو روک وی سکدے ہو تے میں تواڈا سارا تے بہت بہت شکر گزار ہاں کہ تساں ساری اتنی عزت کیتی ہے موسیٰ اعظمی والی یونائٹڈ سنز اینڈ سسٹرز دے پلیٹ فارم تو میں ایک اعلان کرے نہ پیا میرے کو جلے کوئی فیس دینا ہی چنگا لوگ دینے ہیں فیساں تو میرے کو آگ دین بیٹھے پیسے سا کو ولا کے نہ دیں اگر کدھر کچھ ہے بانڈ ونجے تو ایک بچے کو تم پڑھا چھوڑے تو میں یہ سوچا کہ یار مر بنجنا ہے نال تو کھڑنی کوشش نہیں تے اگر میرے گھر اتنی تبدیلی آئی ہے تعلیم دی وجہ تو میں کہیں ایک گھر تبدیلی دا باعث بنا تو میں یہ فیصلہ کیتا ہے کل اور تواڈے اس پلیٹ فارم تو میں اعلان پہ کرنا بھائی انشاءاللہ میرے اللہ کو منظور ہویا یہ آن دا ریکارڈ گل ہو سی کہ انج نہیں کہ بھائی آکھ دیتا ہے میں ذاتی طور تے ارادہ کیتا ہے کہ میں اللہ میرے کو وت دیتی چاہتا میں میاں علی دے 100 بیٹیاں تے بیٹا کو انجینئرنگ کالج یا میڈیکل کالج میرٹ تے داخلے والے جہاں دے گھر دے حالات میرے حالات رہتا انہوں کو فیس دے سا انشاءاللہ 100 بچے تے بچیاں کو موساز دے پلیٹ فارم کو اور میں انشاءاللہ وانج کے اعلان کرے سا کہ میاں علی دا کوئی بیٹی تے بیٹا اس گلو میرٹ تھیون تو بعد دو داخلہ نہ چھوڑے کہ سارے گھر کوشش کونی میں کو زمین بیچنی پئی میں کو کار بیچنی پئی میں کو اپنے آپ کو بیچنا پیا میں کہہ کو ناک سا کہ پتر تاری فیس کونی اس تو بعد دول سا کو پسند ہیں سارے علاقے جیسا گھمری مرے نیا دول وقت دیا نے ان تو سن کہیں کو پچھو تا تو آپ کو آکسی جی انہاں دا پتر جام پہ ہو سی انہاں کلے پٹ کے دے ہو سن نے دا بازی تھی نہیں پہی آئی کوڑی تھی نہیں پہی آئی سام مل گیا ہو سی ایک آکسی جی شادیاں دا موسم میں کہیں دی شادی تھی نہیں پہی ہو سی یعنی مختلف تو آپ کو وجوہات دے سے سن بھائی دول اس گلو وقت دے پہن تا سا اے ارادہ کیتا ہے موساز پلیٹ فارم تو کہ ہوں جی کہیں غریب دا پتر ڈاکٹر انجینئر افسر جج بن کے آسی تو اصا اس کو جہاز چوک تو ریسیو کرساں تے دول مرساں تے اس کو انجے آر موڈے تے چساں جن چٹے مارن والا کو تے چاٹے مارن والا کو لوگ موڈے تے چاہیے تو نے بھی انہاں قلعہ فتح کیتا ہے تے اصل چٹے مارن والا کو تے اصل قلعے پٹن والا کو اسا موڈے تے چاہ کے گھمری مرساں اور ایک نو ٹرینڈ سٹ کرساں کہ ہوں کہیں ساری دول بخشی تو یہ بھی آپ سن لوگوں کو لا بنے بھائی یار فلانے نائی دا پتر جے رہتا جج بن گئے فلانا غریب پٹھان آئی سو دا ریڑی لینا آئی اس دا پتر ڈاکٹر بن گئے
فلانا یار جا درزی آئی شوہدا وہ تو پتر سی ایس ایس کر گئے تاری سارا دی بہت مہربانی بہت شکریہ